کلا آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ تمام آبا مل کے با آواز بلند درود پاک پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا جد الحسن والحسین۔ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا بعد فات الصلاة زینت بزم نقیب بزم گداگر در بطور عزت اللہ برادر مکرم بھائی محمد مزمبر حسین جماعتی صاحب عشق مدینہ واجب الاحترام برادر مکرم بھائی محمد ارشد رمانہ صاحب اور آپ دیگر بھائیاں نے پوری فیملی نے مل کے زہرہ دے بابا نبیہ دے سلطان ختم نبوت تاجدار حضرت محمد مصطفیٰ آمد مجتبہ آپ دی کریم آمد پاک دی سلسلہ اس بزم خیر کا اہتمام کیتا ہے۔ میرا مالک بھائیاں دی اس عظیم کاوش نو اپنی بارگاہ قبول فرمائے۔ ایک بار مل کے آکھو آمین۔ اب آپ اس وقت ڈھیر سارے بندے بیٹھے ہوتے سارے سنن والے بیٹھے ہوتے قرآن مقدس دے میں چند جملے تلاوت کیتے ہیں۔ ایت کریمہ دا میں پس منظر عرض کرنا چاہتا اور جناب دی توجہ سے پس منظر تے ہی پتہ چلنی ہے۔ سرکار مصطفیٰ کریم آقا دو جہاں مکہ دے بازار وچ کھڑے ہیں۔ مزمل جماعتی سے 7 کافر میرے نبی دے سامنے کھڑے سارے دے ہتھاں وچ پتھر میرے نبی بے کیا کہ پتھر لے کے میرے تے حملہ آور ہون لگے۔ نبی پتھراں دے بدلے پتھر اٹھاندا تے رحمت نہ آتا۔ نبی پتھراں دے بدلے پتھر اٹھاندا رحمت نہ آتا۔ وہ بندہ میں کھلے کوئی بیٹھا جڑا کلے جملے تنا بولے پتھر کھانا نبی دی سنت ہے، مارنا ہے۔ پتھر کھانا نبی دی سنت ہے، گالیاں کھانا رسول دی سنت ہے، دینا سنت نہیں۔ پتھر کھانا نبی دی سنت ہے، مارنا سنت نہیں۔ اگر نبی پتھر دے بدلے پتھر اٹھا دے مڑ رحمت نہ رہتے۔ اگر نبی پتھر ایک کے دوڑ جاندے مڑ نبی نہ رہتے۔ کیا سبب ہے؟ پتھر دے بدلے پتھر چندے رحمت نہ رہتے، دوڑ جاندے تے نبی نہ رہتے۔ میرا نبی مطمئن ہو کے کھڑا رہے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمس کیا بجھے جسے روشن خدا کرے۔ میرا پاک پیغمبر کھڑا رہا ہے، گل پہی کرنے لگا۔ مزمل کے بعد صاحب تسی میری ہوتے میرا موڈ بڑھ کے گل میں اکھی شروع کر لگا۔ حسین کے پاک نانا دی نگاہ پہیے او جڑے کافر بھائی جان میرے نبی نو مارن واسطے ہیں، انہاں دوڑنا شروع کیتا ہے۔ فوراً جبریل قدم محمد چوم کے کہتا اللہ فرما رہا ہے ما ودعک ربک وما قلی، محبوب ہم نے کبھی آپ کو تنہا نہیں چھوڑا۔ میرے نبی پلٹ کے دیکھیا علی دا بابا ابو طالب ہوندا پیا ہے، محمد دا چاچا ابو طالب ہوندا پیا ہے۔ ابو طالب دے آمن دی دیر جڑے نبی تے حملہ آور ہو بڑھایا او تار کے جندے آمن رب اپنا آور آکھے اور شریعت تے ابو طالب علی دا بابا۔ یار سبحان اللہ کہو، سارے کو سبحان اللہ۔ محبوب اساسان کدی تنہا نہیں چھوڑیا۔ اور مزمل بھائی ابو طالب اللہ دے اعتماد دا نام ہے۔ ابو طالب اللہ دے اعتماد دا نام ہے۔ مصطفیٰ دا گوڑیاں تو نہیں پوچھتا، اس تو پوچھنا چاہیے جس محمد دی آمد لڈو ونڈے نے نہیں سمجھے میری گل ہے۔ ابو طالب ہستی ہے جس محمد دی آمد ہوتے لڈو ونڈے نے۔ کون ابو طالب؟ میں گل حضرت ابو طالب تو جناب مصطفیٰ لے کے جانی سر چڑھا سرکار میدان خندق کے فرمائے کل ایمان کل کفر دے مقابلے چاہ رہے ہیں۔ مزمل بھائی گل
میں کروں توجہ رکھیں کل ایمان کل کفر دے مقابلے جا رہے ہیں خواجہ معین الدین فرمائے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین کل ایمان دے بابے نو ابو طالب آنے دین دے دادے نو ابو طالب آنے یار سبحان اللہ کو سارے پچھلے بھائی بھی سبحان اللہ کا سارے کل ایمان دے بابے نو ابو طالب آنے دین دے دادے نو ابو طالب آنے گل میں پہ کردہ کہ تسی سبحان اللہ نہیں پہنے کر تسی کردے میں تو اندر سا کے گل دی قیمت کیے کل ایمان دے بابا نو ابو طالب آنے دین دے دادے نو ابو طالب آنے مزمل جماعتی صاحب حضور فرمائے جو کسی یتیم کو پالے وہ جنت میں یوں جائے گا جیسے محمد کی یہ دو انگلیاں ہیں مزمل صاحب مولوی اور سمجھ کی انہی ہوندی جو کسی کو پالے وہ جنت میں جائے گا اور جو کسی کو پالے کیا بات ہے جو کسی کو پالے بندہ کسی نے پیو دی تعریف کرے تے پتر خوش ہوتے ہیں ابو طالب دی تعریف کرو محمد بھی راضی ہوتے ہیں علی بھی راضی ہوتے ہیں سارے کہ سبحان اللہ جو کسی یتیم کو پالے وہ جنت میں جائے گا اور یعنی میں گلی کروں جیڑے بندے نے حضرت ابو طالب تے کلمہ ہی کوئی نہ پڑھیا تے مزمل جماعتی صاحب اسی سارے دوست انہوں نے ساتھ تے چلن دیا کہ ابو طالب کلمہ نہیں پڑھیا پہلے کلمے تو پوچھ رہے تیرے بچایا کیسا کلمے نو بچایا کیسے کلمہ پڑھنا آسان ہے بھائی جان کلمہ بچیڑا اوکھا ہے اور میں گل کرا پورا مجموعات کے بولے داد کا میں ابو طالب کائنات کا پہلا تے آخری بشر ہے جس 4 نسلہ کلمے نو بچا بڑھاتے قربان کی دیا لے اب آپ ایسے بکاؤ جن نے 4 نسلہ قربان کی دیا لے کلمہ بچایا کلمے بول کے دسیا پڑھنا لے اور دیر بچا بڑھا لے جنہوں سمجھ آئیے سبحان اللہ جنہوں سمجھ آئیے سارے کو سبحان اللہ اور توجہ کریں اسلام اتے 2 طاقتہ دسایا ہے مزمل جماعتی صاحب نال خدیجہ دا لگا نال خدیجہ دا لگا اللہ دی قسم میں مولوی صاحب اٹھا ٹیل لا لیا کہ نہ کہنا کہ میں نہیں ہونا یہ ہونا یہ حاکم صاحب والے ٹائم وچ نہ پہنچو جو چلو اسلام تے 2 طاقتہ دسایا کاری صاحب تھوڑی بھی سبحان اللہ بن دی سیالوی بھائی تو سبحان اللہ کھڑی بڑی اوکھی ہوتی ہے اسلام اتے 2 طاقتہ دسایا بابا جی مال خدیجہ دا لگا طاقت ابو طالب دی لگی ہے اور بندہ جدی میں پھلے کولی جڑا کے لے چومے تنا بولے خدیجہ الکبریٰ مال لایا طاقت ابو طالب دی لگی توحید دا پہلا جلسہ مولوی دے کار نہیں ہویا ابو طالب دے کار ہویا توحید دا پہلا جلسہ علی آجر سے مولوی دے کار نہیں ہویا ابو طالب دے کار ہویا جڑا نہ بولے میں پھر کوئی بیٹا اللہ دا اپنا گھر بھی مکہ چاہیے لیکن جلسہ ابو طالب دے کار ہویا جدو یزدان دا جلسہ مزمل بھائی عمران دے کار ہوتا ہے تے عمران دا جلسہ یزدان دے کار کیوں نہیں ہو سکتا اور جڑا زمین اتے پہلا نکاح حضور 11 شادیاں کتنی ہیں حضور دی ہر بیوی ساڈی مومنہ دی ماں اہل ایمان دیا ماما جڑا ایک دا بھی گستاخ جاہلا حیا کر حلالی دا کام نہیں امامہ دے شکر حرامی کریں گے حضور دی ہر بیوی مومن دی ماں لیکن 4 نکاح مصطفیٰ کتے مزمل بھائی لیکن نکاح 4 نال کتے لیکن اولاد ان دے چو چلی ہے نسل ان دے چو چلی ہے جنہ نکاح ابو طالب پڑھایا نسل ان دے چو چلی ہے جنہ نکاح حضرت ابو طالب پڑھا جب حضور دی برات کی نا اور اگلی گل بھی شاید گفٹ ہوئے اہل ایمان واسطے حضور دلہا بن کے صرف خدیجہ دے گھر گئے باقاعدہ دلہا بن کے نا میرے دوستان کا حضور دلہا بن کے نا صرف خدیجہ دے گھر گئے شادیاں جتنے قرضے بندے پہ دینے کہ باڑ وڈے وڈے ہو جاندے قرضے نہیں لاندے کیونکہ گڈیاں ڈھیر ساری سدیاں دیا پتہ چلا برات والی دلہے دا آنا ہو رہے ویسے بہ کے نکاح ہونا ہو رہے واحد خدیجہ جن دل محمد دلہا بن کے گیا برات دے نال گئے جدو برات پہنچ گئی نا تے سرکار فرقہ بن نوفل ایک
भतीजा दा चाचा हजूर दे कन नाल लग के कहदा हजूर थोड़ा निकाह किस पड़ेना है। सरकार पूरे मजमे ते नजर दौड़ाई, नजर अबू तालिब दे चेहरे ते टिकी। सरकार फरमाया मेरा चचा अबू तालिब निकाह पढ़े से। मुजम्मिल जमाती साहब एक गल ने ते 3 घंटे दा खताब है। जनाब अबू तालिब बाबा जी खड़ो गए, जब अबू तालिब खुद आपने फरमाया अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, जुमले ते तवज्जो रखी, अल्हम्दुलिल्लाह। निकाह होंदा पे 25 साल दी उम्र है, वही होंदी पे 40 साल तो बाद है। अबू तालिब पहले पैदा अल्हम्दुलिल्लाह, जरा कुरान उतरन तो पहले कुरान पढ़ चले और अबू तालिब सुभान अल्लाह, जरा कुरान उतरन तो पहले कुरान पढ़ चले और अबू तालिब ने कम से कम जरा रजिस्टर निकाह वाला मौलवी है ना, उन अबू तालिब के खिलाफ नहीं होना चाहिए। रजिस्टर निकाह ते इंतहान मिले जो अबू तालिब निकाह पढ़े, समझे नहीं? समझे रजिस्टर निकाह ते इंतहान मिले। और याद रखे घराना रसूल दा सिर्फ सरकार नहीं, सरकार ते बरो बरा नहीं। जनाब अब्दुल मनाफ नु चेक कर लो, जनाब हजरत अब्दुल मुतलिब नु देख लो, जनाब हजरत हाशिम नु पढ़ लो। जनाब अब्दुल मुतलिब जो पता लगे ना कि लश्कर अबरा काबे पे हमला कर रहा, जनाब हजरत अब्दुल मुतलिब किसे दस्या कि एक को हमला करूं, एक पड़े 100 ऊंट अबरा बादशाह ने चोरी करवा लो। ऐसे भाई हजरत अब्दुल मुतलिब जा कहते आओ बरा मेरे 100 ऊंट ने ते वापस कर। और सके वाह है काबे ते मुतवल्लिद, वाह है सरदार अरब। अजीब गल है, तेरी काबे दी फिक्र कोई नहीं, अपने ऊंटां दी फिक्र है। फरमाया ऊंट मेरे ने काबा, मेरी ड्यूटी मेरे ऊंटां थी, काबा जाने ते काबे दा खुदा जाने। अबरा बादशाह को 1000 हाथी गए, 999 हाथी ओ आई। मुजम्मिल भाई जरा अबरा दे सामने गर्दन झुकेंदा ही, सूंड दे कदम च रखदा ही, सिरों दे कदम च रखदा है। एक हाथी है जिनका नाम है महमूद, उस आज तक अबरा दे सामने सिर नहीं झुकाया। बंदे सियाने बैठे जो हजरत अब्दुल मुतलिब कहे इस महमूद हाथी अपना सूंड भी झुकाया, अपनी गर्दन भी झुकाई। सरकार अब्दुल मुतलिब दे कदम सिर रख चढ़िया। अबरा बादशाह का सत्तो तौरात दे आलम, सत्तो सबूर दे आलम, सत्तो इंजील दे आलम मिन विचू पढ़ के दसन के हाथी इनके सामने क्यों झुकया है। उन्हें क्या बरा जान की पनाह मंगिए ते गल करिए, उन्हें क्या बोलो, उन्हें क्या इस बाबे दा कमाल नहीं, इस बाबे दी पेशानी में नूर मोहम्मद है, इस बाबे दी पेशानी में नूर मोहम्मद है। जरा हाथी झुके आए ए नूर मोहम्मद नु देख के झुके आए। मुसलमान भाई बंदा मैं फले को नहीं जरा गले जुमले तला बोले 4 टंगाने हाथी नु मोहम्मद दा नूर दस गया है, 2 टंगाने मौलवी नु अजे मोहम्मद दा नूर नहीं दस। सारे को सुभान अल्लाह, सारे को सुभान अल्लाह। हजूर बशर भी है नो, हजूर नूर भी है, बशर है पर साढ़े वर्गे नहीं। सुभान अल्लाह, हजूर बशर जरूर है पर साढ़े वर्गे नहीं। हजरत अबू दरदा कह रहे या रसूल अल्लाह आप कब नबी थे? सरकार फरमाया जब कब न था। कहता हजूर आप किस दिन नबी थे? सरकार फरमाया जब दिन न था। हजूर आप किस घड़ी में नबी थे? सरकार फरमाया जब घड़ी कोई नहीं। कहता किस जगह नबी थे? सरकार फरमाया जब जगह ही कोई नहीं। कहता जो वक्त कोई नहीं, जगह कोई नहीं, घड़ी कोई नहीं, दिन कोई नहीं, रात कोई नहीं, और रंते कितने हो? सरकार फरमाया मैं 70,000 साल तक अल्लाह दे कुर्ब विच रहा। कितने साल तक जी? 70,000 साल तक अल्लाह दे कुर्ब विच रहा। एक होंदा करीब, एक होंदा कुर्ब। ऐसा फिक्र मेरे करीब पिया है, कुर्ब विच नहीं। कुर्ब में थोड़ा ते मेरा बटन है, मिसाल ना अर्ज करना। नबी अल्लाह दे करीब नहीं रहा। मुजम्मिल जमाती साहब मेरा नबी अल्लाह दे कुर्ब विच रहा। जरा कुर्ब नु मैं और समझदा, लोहे दा रंग काला, लोहार दी दुकान ते रह जाता, 1 घंटा आग के रख के, घंटे बाद आग दी भट्टी चुकते, जरा काला लोहा ओ लाल हो जासे। तुसी कहोगे मैं काला दिता है ते बाबा जी तू लाल कर दिता। ओ कहेगा पुत्तर मैं आग दे कुर्ब दे विच रखया है। मुजम्मिल जमाती साहब हर गल हर बंदे वास्ते ते नहीं ना होंदी। लोहा आग दे कुर्ब विच रवे ते आग
اگ ورگا بن جاتا ہے. میرا نبی اللہ دے قرب وچ رہے تے مڑ مولوی ورگا بن جانا. میرا نبی اللہ دے قرب وچ رہے تے پھر بندیاں جیسا نہیں بنیا. سرکار مصطفیٰ کریم دا فرمان ہے حضور فرمان مان رانی فقط رالات. جس نے مجھے دیکھا اس نے حق کو دیکھا. حضور وجہ کیے فرمایا میں قریب رہ کے نہیں آیا, میں قرب وچ رہ کے آیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق السنت. عبداللہ بن عمر کے دن حضور ایک دن آئے, کثیر صحابہ بے کے نفل پر پڑھتے ہیں. مزمل جباتی صاحب سرکار نے فرمایا بے کے نفل کیوں پڑھ رہے ہیں؟ کثیر نے عرض کی تھی یا رسول اللہ ویسے پڑھ رہے ہیں. کچھ نے عرض کی تھی اسی بیمار. سرکار فرمایا جڑا بے کے نفل پڑھتا ہے ان ادھا ثواب ملتا ہے, جڑا کھڑو ہو کے نفل پڑھتا ہے ان پورا ثواب ملتا ہے. عبداللہ بن عمر کے دن نبی دا فرمانا ہے اور جڑا بیمار بھی ہوتا ہے وہ بھی کھڑو کے پڑھتا ہے. عبداللہ بن عمر اندر ایک دن میں مسجد چاہیے, حضور خود بیٹھ کے نفل پڑھ رہے ہیں. میں اس کی تھی یا رسول اللہ تسی خود فرمایا جڑا بیٹھ کے نفل پڑھے ان اتھا ثواب ملتا ہے, جڑا کھڑو کے پڑھے ان پورا ثواب ملتا ہے. تے خود بیٹھ کے پڑھ رہے ہو. ایک بندہ بولے میں سارے مجمع دران دی سرکار فرمایا ایو کو مثلی تسی محمد ورگے ہو. ایو کو مثلی تسی محمد ورگے ہو. یا رسول اللہ اسی تواڈے ورگے نہیں. اسوں فرمایا میں بیٹھ کے پڑھا تامی پورا ثواب ہے, میں کھڑو کے پڑھا تامی پورا ثواب ہے. تو ترے بندے رال جے بیٹھا کے پتہ لگے محفل بھی ہوندی ہے, میں بیٹھ کے پڑھا تامی پورا ثواب, میں کھڑو کے پڑھا تامی پورا ثواب. مزمل جماعتی صاحب جدو نبی دے نفل ساڈے نفلاں ورگے نہیں ہو سکدے تے پھر محمد دی ذات ساڈی ذات ورگی کیویں ہو سکدے؟ یا رسول اللہ حق شاریہ بدر دی وادی لگی, حضور ہتھر اٹھایا کہ یا اللہ اسلام دی پہلی جنگ دی 313 میرے نے, اگر انہوں شکست ہوئی تو موڑ تیرا نام کسے نہیں رہنا. اللہ فرمائے جبریل جی رب پہ چلیے. رب فرمائے 5000 فرشتہ لے جا میرے یار دی مدد کر. جبریل نے کہا یا اللہ میرا اصول نہیں میں لڑا. رب فرمائے میں تیرا اصول دیکھا کہ رخ رسول دیکھا, میں تین دیکھا کہ مصطفیٰ دی دعا دیکھا. ہر دعا تھوڑی میری دعا برکی نہیں دی, وہ مصطفیٰ دی دعا ہے. اتنی گل کہتی تھے جبریل 5000 فرشتے لے کے بدر دی وادی بچا ہے. پورا مجمع اٹھ کے بولے داخل کرنا. اسلام دی جنگ شروع, کفر دا منہ کالا, اسلام دا پرچم پڑا. جدو جنگ ختم ہوئی نہ توجہ چل اتو نماز اثر دا وقت آ گیا. جب جماعتی صاحب حضور کہتا اللہ اکبر, جبریل 5000 رو کہتا یار جنگ موقع گئی, فتح اسلام میں بڑھ گئی, سادہ کام ختم میں واپس نہ چلی گئی. جاگ دے بندے وقت جملہ کل گیا جدو جبریل آرڈر کیتا ہے سارے فرشتیاں دی جماعت آسمان تے گئی, آسمان دے دروازے دستک دی. اندر جبریل دا شاگرد ہے, جبریل استاد الملائکہ. جبریل کا دروازہ کھول, اسے کہتے اللہ دا حکم میں دروازے نہیں کھولنی. جبریل کا مالک آسمانہ دے دروازے کیوں بند کروائے نہیں؟ اس گل تو بات تو کی نہیں بندہ کہ بندہ زبان نہ ہلاوے. آواز جبریل کدے گیا ہے یا اللہ بدر دی وادی میں فتح مل گئی, انشاءاللہ مل گئی. انشاءاللہ سمانہ دے دروازے کیوں بند کروائے؟ آواز جبریل جدو بدر دی وادی تو چلے آئے میرے مصطفیٰ تو اجازت منگی آئی کہ میں واقع جاؤں. میرے محمد تو اجازت منگی آئی جا کہ میں چلا جاؤں. مالک کھول کے گرا رب فرمائے پلٹ چاچا میرا محمد اجازت نہ دے آسمان نہ جانے. مزمل جماعتی صاحب کاری بھی ہو, نقیر بھی ہو, عالم بھی ہو, لفظ تیچا سلوے جدو فرشتیاں دا سردار محمد دی اجازت تو بغیر آسمان تے نہیں جا سکتا. تے آج دا ملا محمد تو بغیر جنت کی میں جا سکتا. جاگی دو تو سبحان اللہ خوش ہے. ورنہ جڑے اس پور فتن حالات بندے ہینڈ ٹو ماؤتھ بھی انجھے کہہ لیں مزمل بندے بسے بندیاں دا گزارا ہے. جس دور اچھ گزارا ہے اس دور اچھ رسالہ گزارا محمد تو بغیر نہیں پہ ہوتی.
اے صوفی بزرگ گزر حضرت منصور بن انبار اے سارے مجمع جڑے بیٹھے انہوں نے میرے ہاتھ جڑے گل ذرا مل رسول ایک گلی خطاب پہ کرتے چوکے تے مجمع لگا نبی دی محفل میلاد ہو رہی ہے رسول بن انبار دا لوگو جڑا نبی دے میلاد دے 4 درہم دیندا ہے اللہ ان دیا 4 دعاواں قبول کر لیتا اجے جڑی میں گل کردا پیا اے ہن دو چسا ایک نبی دے میلاد دے 4 درہم نے دوجی برکت ہے اسی بیٹھے بھی میلاد وچ اور اپنی عرضاں دل وچ رکھو تے بارگاہ مصطفی وچ پیش کرے مزمل بھائی جڑا 4 درہم دے وے نا نبی دے میلاد وچ اللہ یہ 4 دعاواں قبول کر اجے جملے آئے نے میں تے ہر ٹائم جدوں گل کردا میں دعاواں منگدا رہتا تے میرا مشورہ تسی بھی مانگ رہے ہو مزمل جماعتی صاحب ایک یہودی دا غلام ہے یہودی موسیٰ دا کلمہ پڑھتا ہے غلام مصطفیٰ دا پڑھتا ہے مالک اپنے نوکر نو آندا ہے میرے ساتھ خرید غلام اے 4 درہم لے جاتے بازارو سودا ہے اجے گلی چڑکا تے منصور بن انبار موڑا دے لوگو جڑا نبی دے میلاد دے 4 درہم دیندا ہے اللہ نے 4 دعاواں قبول کرتا ہے بھائی جان اس مجمع کراس کیتا مجمع کراس جا کر کہدا ہے منصور بن انبار اگر نبی دے میلاد دے 4 درہم دتیاں 4 دعاواں قبول ہوندیاں نہیں اے 4 درہم میں دیندا پیا نبی دے میلاد دا حصہ ہن میں دعا منگنی ہے تو آمین آکھے اس کہ دل وچ مانگ اس کہ اونچی کیوں نہ منگا اس کہ جس نبی نو تو سنینی او دل دی بھی سن لئی جس نبی دی بارگاہ میں ترسی پیش کرنی ہے نا او دل دی بھی سن لئی سی ان کال کرن دی لوڑ نہیں اندر دی لوڑ نہیں وہ اپنے غلاماں نو اچھی طرح جاندا ہوندا ہے توجہ چاہتا اتنا جو سلام آیا اتنی کانگ پئیے ادھا ساڑی بیٹھ ڈوبی پی میں اپنی ڈویزن دی بات کردا حافظ آباد میں کیا اتنے دی بھی حالات اس طرح دے لیکن جڑے ساڑی بیٹھ جڑے مشکل کشا بڑھتے رہا میرے پورا سال اجی فلانے پیر دا دورہ ہو رہا ہے فلانے پیر دا دورہ ہے فلانے پیر نو دورہ پہ رہا ہے وہ 10 جگہ تے آ رہا ہے فلانے جگہ تے دورہ پہ رہا ہے 15 جگہ تے انہاں سلام بھی دورہ کو نہیں پہ کیا اس باری اسی مریداں دی مدد کر رہا ہے نہیں سمجھے پیران دورے نہیں پوندے انہاں جدو دورے پوندے نا اپنی جیب دے دورے پوندے ہر پیر موڑ مزمل بھائی تیرا تے میرا علی نہیں نہ ہوتا ہر پیر توجہ چاہتا امام زین العابدین بھی نہیں ہوتا ہر پیر امام باقر بھی نہیں ہوتا ہر پیر امام جعفر بھی نہیں ہوتا ہر پیر علی ابن ابی طالب بھی نہیں ہوتا میں جملہ کا پورا پنڈال کھڑ جاوے علی تو کسے پوچھا علی کریم تے سخی کون ہوتا ہے علی فرمائے جڑا دے وے ان تھوڑا لگے جدو لوے تو ڈھیر لگے تھوڑے اس بولنا سے گل میں ابتک ہوتی ہے علی فرمائے 4 قسم دے لوگ دنیا چران کرتے ہیں ایک لعین ہوتے ہیں ایک بخیل ہوتے ہیں ایک سخی ہوتے ہیں ایک کریم ہوتے ہیں فرمائے لعین ہوندہ جڑا دا سرو میں کھاواں باقی بھکھے روے پاکستان ہے لعینہ دی کمی کوئی نہیں لعینہ دا سرو میں کھاواں اجھے ہم نے فلانے صاحب زادوں نے بیک کے بندہ مدینہ ہو جاتا ہاشمی صاحب زادے دے چہرے تے ایڈا نور پیر دی بڑی چڑھتا ہے جدو پیر رانا ایسی تے پراڈو دا تیل تو صاف آواز چڑھنا ہے پیر کھٹنا ہے تری مرید کھوتے میں جاہل بھائی جان جدو پیر نو نہ پتہ چنی دا ریٹ کیے کیوں دا ریٹ کیے نہ کہ نہیں ہور دے چکر ہے پیر صاحب اور ہٹا کٹا نہیں ہونا تے ہور کی ہونا ہے اگر پیر دی اصلیت وکڑی 5 دن اس تو سڑک تو لوگ سٹا تے اندر پتہ لگ جیسے کتنا کہ نور ہے تے اس وقت میں آندا ہوندا مریداں دے پیسیاں دا پیراں پراٹو لے لے جانے پر پیراں دیاں دعاواں نال مرید سائیکل لے لے آج کل دے پاکستان دے پیر ہر پیر بہر علی نہیں ہوتا تے ہر پیر خواجہ قمر بھی نہیں ہوتا اس وقت ایک تقسیم بھی امت مسلمان ضروری ہے ایسے بھی چیزاں تو سانا بچنا چکتے اور او پیر ہی نہیں جڑا اللہ تو دور کر چکتے جڑا توحید تو دور کر چکتے اللہ تو جڑا یقین اٹھا چکتے جدو میں آکھنا نا کہ بھائی جانا جڑے وقت بھی اس دن دن پہ نا اس تیرے سارے کام کر چنے نماز پڑھن دی کڑی لوڑ ہے اینا مطلب ہے جڑا پیر نماز تو دور کر چکتے آکے میں ہی گولنا وہ خود بھی گول لے رہبر اللہ نہ رستہ جوڑتا ہے اللہ نہ رستہ جوڑتا ہے حضرت علی فرمائے کو جندے لئین
لینا دا سرو میں کھاوا گل میری منصور میں بات کو دے بھجن مدار علی فرمایا تو جی قسم دے لوگوں دے بخیل بخیلا نہ ڈھیر میں کھاوا میرا ودیا کٹیا دنیا کھاوے علی فرمایا تری جی قسم دے لوگوں نے سخی سخی خود بھی کھاندے زمانے بھی کھوا چاہتے علی تسی کہو فرمایا سی محمد دا گھر کریم کریم کی میں فرمایا خود بھوکے رہتے ہیں پر زمانے نے کھوا چاہتے ہیں دنیا میں چار کریم نے اللہ کریم محمد کریم علی کریم قرآن کریم اللہ کریم نہ ہوتا موسیٰ بھی دیتا رہا فرعون نو بھی دیتا رہا ابراہیم نو بھی دیتا رہا نمرود نو بھی دیتا رہا حسین نو بھی دیتا رہا یزید نو بھی دیتا رہا قرآن کریم ہے مسلمانوں نو فیض دے رہا انگریزاں نو بھی فیض دے رہا محمد کریم نے صحابہ بھی دیتا رہا کافروں نو ہنسی اٹھے بارش بھی دیتا رہا علی کریم ہے کمبر نو بھی دیتا رہا عبدالرحمن ابن ملتم نو شربت بھی پیویدا رہا مہربانی جسے سمجھ آئی گیا جنہیں سمجھ آئیے سارے کو سمال آیا اسی کریمہ نو منن آ رہا اسی آیا کریمہ نو منن آ رہا کاش ایک بار حیدر کی عداوت کے مریض ناگتے صدقہ پنج تن تو افاق کا ہوتا ذکر سرکار سے منصوب ہے لنگر میرا یہ بھی نہ ہوتا تو میرے گھر میں بھی فاقہ ہوتا منصور بن عوالد تو چار دعا مانگ گل یاد ہے کہ سبحان اللہ خوش چار دعا مانگ اس دل ایک دعا گیا چار درہم منصور بن عمار نبی دی محفل حصہ دے چلی اے پلٹ کیا ہے تو پلٹ کیا ہے یہودی میں کہ سجاد نہیں خالی کبات نہیں خالی کہنا سلطان ہو رہا ہے اور سکت تو ہے یہودی اشارہ میں کروں آج انہوں وانڈو میں ضرور سبحان اللہ تو ہے یہودی تے یہودیوں نو کی پتا کہ محمد میلاد آ گیا یہودیوں نو کی پتا کہ رسول دا میلاد آ گیا اس کا بالکل ٹھیک ہو گیا اس کا سارے مذہب دے عالم میں آکھا ہے کہ جڑا نبی دے میلاد دے 4 درہم دیندا نا اللہ نے 4 دعا قبول کر سکا گلی گل اس کا جدوں اس ایک گل کیتی تے میں 4 درہم اونتے دتے جڑے سب سے واسطے دتے تے میں 4 دعا کروا لیا اس کا کملے پیسے میرے میں یہودی کو اپنے نبی دے میلاد دے دو سکا میں تیرا زر خرید غلام ضرور ہوں لیکن تیرا میری کمٹمنٹ ہے کہ تو ہر مہینے میں ایک درہم میری جیب خرچی دیندا ہے 4 مہینے نہ دے وی جدوں پورے ہو جاندی موڑ دے گے اس کا کلی گل جبلا سن اللہ یہودیاں دے یاد تو پیسے دے چھٹ میرا تیرے تے سوال تو اپنے نبی دے میلاد وچ منگیا اللہ دی قسم میں مانگ لے اگلے جملے منہ وڈی عطا نے اس واسطے نہیں کہ میں پیادا اے عطا مصطفیٰ دی میلاد وچ بندے جڑے اوندے نو مسکراندے ہی رہندے میلاد چاہتے ساڑھے پینڈ دا ایک میر عالم ہے غریب جا آدمی ہے چھوٹا جا ملازم ہے اللہ دی عزت دی قسم میں ممبر تو چھوٹے تو خدا دی لعنت ایک مل لے چو داؤڈ ایک ٹیکسٹائل لے چو چھوٹی جی مل لے چو چھوٹا جا ملازم ہے فون اپریٹر اس میلاد کے روینا شروع کیتا اللہ دی عزت دی قسم میں چھوٹے تو خدا دی لعنت بھائی مزمل جوادی صاحب ہوندہ ایک پتر حافظ قرآن بڑھے دوجا بیٹا انہوں انجینئر بڑھ گیا ان دی بیٹی میرٹ ہوتے ڈاکٹر بڑھ گیا ایس سال اس ملاز کرا تو میں نے کہتا پہ حشمی صاحب ساری برکت اللہ دی قسم محمد ملاز ورنہ بڑھر دے مکینیکل انجینئر 3 سال ڈپلومہ نہیں اجرہ 3 سال دا ہوندہ ہے کہ موڑ باغ بدل مکینیکل پرماننٹ انجینئر بڑھے ٹیکسلا یونیورسٹی اور ان دی بیٹی ڈاکٹر بڑھ گئی سارا کرم محمد ملاز کہتا میں بیٹی ڈاکٹر بنایا حشمی صاحب صرف ہاسٹل دے خرچے تو علاوہ کچھ نہیں تھا بندے کروڑا لاکھ نہیں بڑھوا سکتے وہ کہتا سارا میلاد دی برکت تے موڑ جڑا حافظ عمر سارے تو حافظ ہونے کو چھوٹا سر چلا اور سکا یار پیسے تو تو دس تو اپنے نبی دے میلاد وچ منگیا کہ میں منگنا دسنا ہے جناب دی سبحان اللہ چیک کر رہے ہیں اور سکا میں پہلی دعا کی تھی یا اللہ میں چاہتا درہم اپنے آقا دے میلاد دے دیتے میں غلامہ میں آزاد ہو جاوا سعودیہ دا جا محمد دے میلاد دے صدقہ دل میں آزاد کر چکتا یہودی پہ جا محمد دے میلاد دے صدقہ دل میں آزاد کر مزمل جبادی صاحب جدو آزادی مل جاوے آزادی دی قدر او نہیں ہوندی ہے جڑا غلام ہو گئے ہر بندے کری نو اور سکا دوجی دعا اور
سکا میں دوجی دعا نبی دے میلاد وچ منگی یا اللہ میں مقروض ہاں 50,000 درہم دا میرے کس سے لے جا سعودیہ دا چلتا حکم دے میلاد دا اسے کہا تریجی دعا اسے کہا میں کہ یا اللہ جدو میں آزاد ہو جاواں میرے کس سے لے جا میں مڑ یا اللہ کرم کری جی میں مصطفیٰ دا امتی ہاں آئے میرے اللہ انجے میرا یہودی مالک بھی محمد دا کلمہ پڑھ لوے یہودی دی گردہ جھوک گئی گردہ جھکا کہتا میری کلمہ عمدہ کو نہیں تو پڑھا چڑھ اسی پڑھ نہیں اللہ کیا خوبصورت تفسیر کیا دج فرمان دے پہن کے نقل ادھاری کوئی ناری قبول ہوتی کلمہ پڑھا دے تو کلمہ پڑھے سکے چوتھی دعا اور سکے جی پہلی میری دعائی آزادی دوجی قد سے تریجی تھوڑا ایمان چوتھی دعا میں منگی کہ جدو تراوے میرے کام ہو جاویں مور مدینے والے میلاد دا صدقہ جڑا میرا پرانا مالک تے او بھی جنتی ہو جاوے تے ممی جنتی ہو جاوے اتنی گل سنی تے او رو پیا او سکے میرے پرانے مالک ہن تو میرا پیر بھائی بن گیا میں دس روندا کیوں پیا او جڑا یہودی تو مسلمان ہو سکے گل سن میری پیڑی میرے واسطے چھائی جا دوجی میرے واسطے چھائی جا تریجی میرے اختیار چھائی جا لیکن جنت ٹکٹ جدو مننی ہے یا مصطفیٰ مننی ہے یا مرتضیٰ مننی ہے میں دن کیا میں کھا تمہیں جنتی تے میں جنتی جڑا پرانا حضور دا امتی ہے کہتا پریشان نہ ہو نبی دی ذات تے درود نہ پڑھئے مزمل جماعتی صاحب او سگو درود پڑھے او جو بول رہے ہیں اے پہلے دن دا مسلمان بھی او درود پڑھتا جا رہا ہے تو بے سینگ ہے اکھ لگی تے حسین دا پاک نانا جڑا یہودی تو مسلمان ہے نون دے خواب چاہے سرکار فرمائے تو بھی جنتی تیرا پرانا غلام بھی جنتی کہتا یا رسول اللہ میں کیویں جنتی میرا پرانا غلام کیویں جنتی اور سرکار فرمائے کہ ملے تو نوکروں کے طرح کام کر سکتا ہے میں آقا ہو کے ایک کام ہی نہیں کر سکتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاج تخت ختم نبوت تاج تخت ختم نبوت بے بندگی خروج کیا بندہ کر دیا تارا میرے نصیب کا تابندہ کر دیا اتنی بڑی حضور کی بندہ نوازیاں مجھ کو میرے سوال نے شرمندہ کر دیا اکرمہ کے لیے چاہ رہے ہیں مائنب کرنے کا آخر اکرمہ دے چہرے حضور دی نظر پہ جس کلمہ نہیں پڑھے اے ابو جہل دا بیٹا ہے بعد حضرت اکرمہ بہت بڑے صحابی رسول حضور دی اکرمہ دے چہرے تے نظر پہ سرکار فرمائے اکرمہ بڑا سونا کہتا جی بڑا سونا سرکار فرمائے سونا تے بڑا کلمہ کیوں نہیں پڑھتا سونا تے کلمہ کیوں نہیں پڑھتا کہتا جی سونا تے نا مطلب کلمہ بھی پڑھا ایک ضروری ہے ایک بندہ بولے میں سارے مجمع درار دیا سرکار فرمائے میں نہیں چاہتا کہ سونے چہرے جہنم میں چاہتا میں نہیں چاہتا سونے چہرے جہنم میں چاہتا حضور فرمائے پڑھ کلمہ کہتا میں نہیں پڑھتا سرکار فرمائے انشاءاللہ تو کلمہ پڑھ سکتا اے نبی دی انشاءاللہ اس پوری ضرور ہو رہی اے بہت خانے دے دروازے تے گیا ایسے بہت خانے دا بوہ کھولے ایسا کہ مر جانا نبی دا کلمہ نہیں پڑھا اندر گیا تے بہت رو کہتا 25 سال ہو گئے تیری پوجا کرتا تین اپنا خدا مانے آج تک تی تھکو جنے بگیا آج پہلی باری بھنگدہ پہ کہ من محمد عربی فرمایا تو کلمہ میرا پڑھنا من محمد دی غلامی تو بچا رہا بندے میں گننے جڑے بول گئے بہتی تیری گال سنی زمین تے گریا بہتی جواب آئی کرما میرے قدمات ناک ہے اگر مصطفیٰ فرما دیتا ہے موٹ دن کلمہ پڑھنا پوچھا مصطفیٰ فرما دیتا دن کلمہ پڑھنا پوچھا مزمہ جبادی صاحب اس بہت خانے دا بوہ بند کیتا بوہ بند کر کے آتا جڑا خدا کام نہ لے ہوتے عمر دی کڑی لوگ توڑے واسطے شیر پڑھوا توڑے واسطے اے خدا کیوں نہیں سنتا تو میری یہ سسکیاں شاہ رب کا فاصلہ کوئی فاصلہ تو نہیں اے خدا کیوں نہیں سنتا تو میری یہ سسکیاں شاہ رب کا فاصلہ کسی حضرت علی نو آکے جڑے آبادین ہوندے
اتنے پتلے ہوتے جڑے ساری ساری رات جاگ دیں تھوڑی سیاند ٹھیک علی مولا شاش بشاش رہن دو عبادت کرنا تے کمزور ہو جاتے علی فرمایا سچا تو میاں تے سچا ممی ہو سکے کیویں فرمایا دنیا دے جتنے عابد تو عبادت کرتے انہاں نوں پاکی کو نہیں ہوندا قبول ہے کہ کوئی نہ علی ایک سجدے تو دوجا سجدہ کردا ہی نہیں جتنا تک قبول نہ ہوئے اللہ اکرمہ بہت خانے دا بو عباد کیتا اور سکے جیڑا خدا کم نہ او دے آمد دیگری لو اے ستہ دریا جایا اے سکے ڈھوب جانا مر جانا نبی دا کلمہ پڑھ قمر الحق سیالوی صاحب آپ بھی تشریف لے آ رہے ہیں رونقاں مزید بات گئیاں نے نبی دا ذکر اور نبی دے ذکر ہے رونقاں بات گئیاں نے ایک باری سارے کو سبحان اللہ انشاءاللہ میرے بھائی حاضری پیش کر کے انہاں دعوت دے بن گیا توجہ چلو میں قریب آ گیا منصر دے تاکہ حافظ صاحب دی تو تلاوت بھی ہو سکے پھر درمیان اکرمہ سیدھا دریا دے کے ایسا کہ میں ڈوب جانا مر جانا نبی دا کلمہ نہیں پڑھ رہا دریا دا پانی جو بنتے اے چھلانگ لگائی تے پانی چاکے باہر چھڑ چھڑ ایسا موڑ چھلانگ لگائی پانی چاکے موڑ بیٹھ چھوڑ دیا سامنے درسی حجر حجر کے اندر پتھر رو پتھر بول پہ ہونے کے گرما بار بار ڈوبنا جن محمد تار چتے زمان اور بوڑی سکر جنہوں مصطفیٰ تار چکتے مصطفیٰ دے تارے ہوئی ملاد چکتے مصطفیٰ دے تارے ہوئی جشن ملاد نبی دا حصہ بڑھ دیں مالک میری اور آپ کی حاضری قبول و منظور فرمائے میں دعوت نقابت شہنشاہ نقابت عشق مدینہ مبدت آل محمد نہ بھرے و شخصیت برادر مکرم بھائی محمد زمبل جماعتی سے آپ انشاءاللہ آپ کی حاضری پیش کریں گے اور صاحب زیادہ